أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بھی ہمارے اس چینل قاری یعقوب فیصل آبادی کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل کے آئیکن پر کلک کریں۔ جزاک اللہ۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء، میں عرض کردہ رہنا دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 دوستوں، بزرگوں، بھائیوں، معززین کرام اور میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تو اڈا اللہ دے گھر اندر مل بیٹھنا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے، میرا بیان کرنا جناب دا سماعت فرمانا اللہ دام در میں سخنے ساڑی ہر کاوش نو اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیوں، واقعہ کربلا تشہیر ہو چکی، تسا دوستہ نے اچھے طریقے نال اسے نشین کر لیا کہ آج بیان ہوئے گا فیصل آبادی ادنا جا طالب علم وہ بیان کرے گا واقعہ کربلا حقائق کی روشنی میں، کسے کہانیاں نہیں، نہ خواب نہیں کسے دے بیان ہونے، تیر تکے نہیں لائے جانے، صرف اور صرف اللہ دی مہربانی نال این قرآن و سنت دے اصول اور قوانین ضابطہ جو قرآن اندر یا حدیث اندر بیان ہوا ہے او دے مطابق جڑی این قرآن و حدیث دے بات پوری اتر دی او بات ہوئے گی، اے میں نہیں ادھروں بات پڑھ لی ادھروں پڑھ لی۔ اللہ اکبر۔ میرے پیارے بھائیوں، اللہ نے ان لوگاں دے بارے اندر ارشاد فرمایا، قرآن مجید اندر بات بذات موجود ہے، کلی کلی بات دی۔ اللہ فرمایا جی ان اللہ اشترى من المؤمنین من انفسهم
انفسہم. اللہ اکبر، اللہ اللہ اللہ. فرمایا جی اللہ کریم نے فرمایا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ. سبحان اللہ. اللہ کریم نال سودا کر لے آئے. ان اللہ لفظ اللہ دے آخری حرف ہا دے اتے زبر ہے، یعنی جدے نال سودا کیتا گیا ہے او اللہ ہے. جدے نال سودا کیتا ہے نا، بے خرید و فروخت بے ہوندی ہے نا. ہاں جی، کن لوگاں نے سودا کیتا ہے؟ اللہ دے نال. فرمایا من المؤمنین. اللہ کریم نال مومنہ نے سودا کر لیا، یا مومن لوگ اللہ نال سودا کر چکے. انفسہم واموالہم بان لہم الجنہ. اپنی جاناں دے بدلے انفسہم کیوں جی واموالہم یعنی سبحان اللہ. اپنی جاناں دے بدلے اپنے مالاں دے بدلے، یعنی جان تے مال اللہ دی راہ اندر قربان کر کے ان لوگاں نے سودا کر لیا. کیڑی چیز لئیے دے بدلے؟ اللہ فرماتے نے بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ. یہ دے بدلے کیے جنت دا سودا کر لے آئے ان لوگاں نے. اللہ فرما دینے لوگوں نے یقاتلون فی سبیل اللہ لڑدے نے. یہ جناب اللہ دے رستے دے اندر جہاد کر دینے، لڑائی کر دینے. فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ. قتل کر دے بھی نے، قتل ہو بھی جاندے نے. غازی بھی بن دینے، کدی شہید بھی ہو جاندے نے. اللہ فرما دینے وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ. فرمایا اللہ کریم نے نال وعدہ کر لے آئے. 96% عربی دے الفاظ اپنی اردو پنجابی اندر بولے جانے. اتنی پیاری زبان ہے، اتنی کمال درجے دی عربی زبان ہے. ساڑھے روز مرہ دی بولی دے اندر، گلہ باتاں دے اندر، اردو دے اندر، پنجابی دے اندر 96% عربی دے الفاظ استعمال ہوتے ہیں. اتنی آسان وعدہ دیکھو نا قرآن. وعدن علیہ حقا، حق سچی بات، حق پکی بات. کیوں جی؟ اللہ اکبر اللہ. کلا کلا لفظ دیکھو گے اپنی زبان اندر بولیا جاتا ہے. آسان ہی بڑی عربی زبان، دنیا دیا زبانہ جو آسان زبان ہے. ادھر ویکھنا ذرا. اللہ کریم نے فرمایا وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن. فرمایا وعدہ کیتا انہاں دے نال پکا تے سچا. فرمایا تورات اندر، انجیل اندر، اللہ دے پیارے کلام اندر انہاں نال وعدہ ہے. اور نال فرمایا ومن اوفى بعهده من اللہ. اللہ نالو کون ہے جڑا زیادہ وعدہ وفا کرنے والا ہوئے؟ ومن اوفا، کون ومن کون ہے اوفا جو پورا کرے؟ جناب اللہ کریم نے فرمایا او لوگو اللہ نالو زیادہ. ومن اوفا بعهده من اللہ
من اللہ، اللہ سے زیادہ اپنے وعدے کو وفا کرنے والا اور کون ہے؟ اللہ نے چیلنج کیتا ہے، کوئی نہیں ہو سکتا. یعنی اللہ کریم نے تورات اندر، انجیل اندر، قرآن پاک اندر ان لوگاں دے نال وعدہ کر لیا ہے. اللہ کہندے نے سن لو میرے نال بے کرنے والو، میرے نال سودا کرنے والو، فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ. اللہ فرماتے ہیں خوش ہو جاؤ اپنی بیعت، اپنے سودے تے خوش ہو جاؤ. اللہ اکبر ایمان والو، خوش ہو جاؤ اپنی بیعت، اپنے سودے تے جڑا تسی وعدہ کر چکے ہو. اللہ فرماتے ہیں وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. اللہ دی طرفوں بہت بڑی کامیابی، فوز میں ناکامیابی نو کوندے کہندے نے عظیم، بہت بڑی. جی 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 فرمایا اے لوگ کون لے؟ التائبون العابدون الحامدون السائحون. واہ واہ، انہاں دی صفتاں کنیاں بیان کیتیاں نے. جی جی گلاں نال رب نو نہیں من دے، اے سجدیاں نال ثابت کر دے نے، رکوعاں چ سجدیاں چ قیامت دے اندر روزے رکھ کے نیکیاں کر کے عبادتاں کر کے اللہ کریم نو منا دے نے. فرمایا توبہ کرنے والے التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون. واہ جی واہ، کدرے رکوعاں اندر ڈگے ہوئے، کدرے سجدیاں دے اندر پے ہوئے، اور سجدیاں تے رکوعاں دے اندر کر دے کینے التائبون. توبہ یعنی اللہ بنے رجوع کر دینے. جی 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 الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ. نیکی دا حکم کرنے والے، برائیاں تو روکنے والے، اور اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے. واہ جی واہ، کمال ہو گئی. اللہ کریم نے فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بشارت دے دے خوشخبری مومنہ واسطے. الغرض میں دس سے ریاساں میرے پیارے پیر غور تے فرماتیاں چلا جانا. اے واقعہ کربلا ان لوگاں دے ایویں تے نہیں میں قرآن مجید چوں اے آیات سورۃ توبہ دی آیتاں جڑیاں انتخاب کیتیاں نے، یعنی سورۃ توبہ دی آیت نمبر 111 تے 112، یعنی 112 یعنی پوری 111 تے 112 نمبر آیت اندر ایویں تے نہیں انتخاب کیتے. اللہ فرمایا مومناں نو خوشخبری دے دیو، نال ہی فرمائے اے کوئی تے بہت بڑی کامیابی ہے جڑا اللہ نال سودا کر لیندا ہے اپنی مال تے اپنے جان دا. ایویں تے نہیں میں انتخاب کیتا ہے نا. حضرت حسین رضی اللہ تعالی انہاں نے اپنا مال، اپنی جان، سارے دا سارا خاندان اللہ سونے نال سودا جو کر لے آئے نا. ادھر ویکھو واقعہ کربلا ایک بہت
ترین دستاویز پیش کرانگا اللہ دے فضل نال حقائق دی روشنی دے اندر میں عرض کردا چلا جاؤں گا تسی سن دے چلے جاؤ گے دے اندر سباق ہی اسباق نے بڑے بڑے سبق نظر آن گے لیکن جھوٹے افسانیاں نال انہاں دی عظمت پابال ہوندی ہے کہ جناب بزدلی دا تاثر پھیلدا ہے انہاں لوگاں نے جھوٹے افسانے گھڑ لے حضرت حسین رضی اللہ تعالیٰ انہاں دی شان کوئی کام نہیں اللہ دے نبی فرمایا جڑا میرے نال محبت کردا ہے حسنین کریمین نال محبت کرے نہیں اللہ دے نبی فرمایا لیکن سید الشہداء حضرت حسین کہن نال میرے نبی دی مخالفت ہے پیارے نبی نے فرمایا سید الشہداء میری امت دے او جناب سارے شہیدان دے سردار میرے چچا سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ اور مظلوم شہید امام مظلوم مدینہ سن چکے ہو سیدنا عثمان ابن عفان حضرت حسنین کریمین دے بارے دے اندر اللہ دے پیارے نبی نے فرمائے عظمت کوئی کم نہیں سیدہ شباب اہل الجنہ الحسن والحسین جنت دے نوجوانہ دے سردار نے کون کون حسن اور حضرت حسین اے شان کو کم تے نہیں نا ہے جی انہاں دے حسنین کریمین دے میرے نبی نے ہونٹ چومے سبحان اللہ میرے پیارے نبی نے اپنی زبان چسائی دعا اپنے نواسیاں نو سبحان اللہ بڑیاں لمبیاں چوڑیاں باتاں میرا خیال ہے چل دیا میں اگلا جمعہ حسنین کریمین دی عظمت نہ بیان کر دیا حسنین کریمین ہوئے گا اعلان ہو گیا بعد بھی یاد کروا دینا حسنین کریمین عظمت حسنین کریمین میں اگلا جمعہ پڑھاواں گا تاکہ میں اپنے مضمون تو ادھر زیادہ ٹائم دے کے اپنا میرا مضمون ادھر تو ہٹ نہ جاواں کدھرے میں اپنے مضمون تے رہنا چاہنا ادھر ویکھنا ذرا توجہ فرمانا لیکن آج کل دی ابو محنف بن حشام اللہ ایک ابو محنف ایک حشام بن صاحب ایک قذاب راوی نے انہاں نے اس واقعے دے بارے اندر جھوٹیاں باتاں گھڑیاں کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جس روز شہید ہوئے آسمانہ تو کہ خون دی بارش وسی استغفر اللہ بعد اللہ اپنے کول باتاں بنائیاں ہویاں اور سونیاں اس دور دے ہن تے بہت سارے ابو محنف پیدا ہو چکے نے سارے جہان دے جھوٹ اپنیاں تقریراں اندر اپنیاں تحریراں اندر پڑھو اخبار تو انہیں پتہ لگے دنیا جہان دے جھوٹ اکٹھے کر کے لکھ دیں دینے بیان کر دیں دینے مثلا ایوے میں مثال دے کے سمجھانا چاہنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹیاں چو کہنے لگے عجیق انہیں ایک بیٹا آکھدا ہے بابا اپنے ابے حسین نو آکھدا ہے کہندا بابا میں کی ویکھنا میدان کربلا دے اندر ایک بی بی برقع پوش خاتون میدان کربلا نو صاف پئی کر دی استغفر اکھے جی کیوں صاف کر دی پئی ہے میرے نواسے شہید ہونا ہے تھے انہاں نو کنکریاں نہ لگ جان کوئی کنڈا نہ چوب جائے تلواراں پاویں وج جان تیر پاویں وج جان کیوں جی کنڈا نہ چوب جائے واہ جی دیکھو جھوٹ تے کوئی پیر ہوندے نے جھوٹی بات دے استغفر اللہ بعد اللہ ان اتنی بات جھوٹے افسانے اللہ معاف فرمائے اللہ اکبر اللہ اللہ اکھے جی معصوم نو ایک قطرہ پانی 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 او کوفیو کتیو پانی دا قطرہ معصوم نو دے دیو اکھے جی جناب اے معصوم دی لاش تے جان لین دیو زلفہ سوار لین دیو اے بیان ہوندے پہلے اوتھے زلفہ سوارن دا ویلا اے ہو جے کمزور سنے جی بھو بھیک منگدے پے نے قطرہ پانی دا انہاں کولوں
اللہ اللہ اکبر اللہ سونے بات نو سماعت فرما دیاں چلا جانا یہ تے کمزور ترین اور اونا دی بزدلی ثابت اونا دے ایمان دی کمزوری اگر ہو جیا باتاں بیان کی دیا جان اونا دی بزدلی دا تاثر و بردائنا ادھر ویکھنا توجہ فرمانا ذرا یعنی جناب میں عرض کرنا چاہنا سونے عمار دہنی راوی شیعہ ہے اہل تشیع دا راوی پر ہے سچا گل سچی تے شیطان بھی کرے اسی وہ بھی منن واسطے تیار ہونے دے تے دلائل نے کیوں جی بس اتنی بات سن لو یہ سچا راوی عمار دہنی اے محمد بن علی بن حسین تو پوچھدا ہے محمد کون جنہاں نو باقر کہتے ہیں محمد باقر ہے جی اگے علی کون نے جنہاں نو زین العابدین حضرت حسین دے بیٹے سمجھ آئی نا زین العابدین جڑے بیمار کربلا دے میدان چ جڑے بچے او بچے ایکو ہی بچہ بچ سکیا کیوں جی ہاں جی انہاں نو زین العابدین کہا جاتا ہے اللہ اکبر انہاں دا نام سی علی اور علی بن حسین اللہ اکبر عمار دہنی حضرت حسین دے پوتے جڑے بیمار کربلا سن زین العابدین جنہ دا نام علی سی اپنے ابے کولو یعنی محمد انہاں دا بیٹا ہے محمد باقر وہ اپنے والد کولو ہیں جی انہاں نے گلاں سنیاں ہون گیاں تے دسیاں سوال کرن والے نو عمار دہنی پوچھدا ہے محمد باقر کولو کہ تسی واقعہ کربلا ایویں بیان کرو جویں تسی اپنی اکھاں نال ویکھیا جویں تواڈے سامنے ہن گھر دی بات ہی پکی ہو سکتی ہے نا علامہ حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نے الاصحابہ دے اندر دوسری جلد اندر صفحہ نمبر 17 دے جناب صفحہ نمبر 17 دے اتے بیان کیتا ہے کہندے نے ادھر ویکھو جڑا بیان کردا بندہ کون بیان کر رہا محمد بن علی بن حسین یعنی محمد باقر بن علی جنہاں نو زین العابدین بولیا جاندا سی حضرت حسین دے بیٹے او دا بیٹا یعنی حضرت حسین دا پوتا اپنے والد کولو ساریاں گلاں سنیاں نے تے حقائق بیان کیتے نا اور حافظ ابن حجر عسقلانی نے انہاں نو الاصحابہ دے اندر ہاں جی جناب دوسری جلد اندر 17 نمبر صفحے دے اوتے لے آندا ہے کہندے نے اے پوچھدا ہے ہاں جی عمار دہنی نے سوال کیتا ہے انج واقعہ بیان کرو تے جناب جی محمد باقر بیان کرن لگ گئے کہندے نے جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا ولید بن عتبہ یہ مدینے دا گورنر ہے ادھروں یزید نے حکم دیتا ہے مدینے دے گورنر نو میرے نام دی بیعت لو میرے نام دی بیعت لین دا سلسلہ شروع کرو سارے لوگ بیعت کرتے جا رہے نے انہیں جناب مدینے دے گورنر یہ جناب مدینے دا گورنر انہاں نے جناب ولید بن عتبہ نے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو پیغام کھلایا حسین آؤ یزید دی بیعت کر لو حضرت حسین رضی اللہ تعالیٰ نے مہلت منگی سوچنے دی مہلت میں سوچ بچار کر لواں انہوں نے مہلت دے دیتی حضرت حسین رضی اللہ تعالیٰ اس نرمی اور مہلت فائدہ اٹھا دیا ہویا راتوں رات نکلے مکہ مکرمہ دے اندر تشریف لے گئے اور ادھر جناب انہاں کوفیاں نو پتہ چلے آئے حضرت حسین رضی اللہ تعالیٰ انہوں نے یزید دی بیعت دا انکار کر دیتا ہے انہوں نے خط لکھنے شروع کر دیتے خط لکھ دے گئے اور خطاں دے اندر انہوں نے ساری بات وضاحت کی تھی ہے کہندے نے اسی جناب یزید دی بیعت دا انکار کر چکے ہیں کوفے دا گورنر نعمان بن بشیر او دے پیچھے جمعے پڑھنے ختم کر دیتے رہے لہذا تشریف لے آؤ اسی تواڈے پیچھے نمازاں پڑھاں گے جمعے پڑھاں گے اپنے ابے دے مسند تے آ کے بیٹھو حالانکہ یہ ہوئی لوگ حضرت علی نو شہید کرنے والے کیا ہوئی اللہ اکبر تے میں اگے چل کے نقطے دی بات دساں گا اور کدی یاد کرو گے انشاءاللہ بات سمجھ آ جائے گی اللہ دی توفیق دینا برکہ خط آندے چلے گئے بہت زیادہ خط لکھے ہر بندہ ہی خط لکھن واسطے تیار ہو گیا ادھر جنوں آپ لکھنا نہیں آتا دوسرے تو لکھواندا پیا تھلے اپنا جناب دستخط پہ کردا ہے تھلے اپنا جناب نام لکھواندا پیا ہے کہ میری طرفوں خط ہے کوئی کہندے نے جناب بوریاں بھریاں گیاں برکہ خط
بہت زیادہ آئے, زیادہ تعداد اندر ہاں جی خط لکھنے شروع کیتے. ادھروں جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ انہوں نے سوچیا کہ یار یہ لوگ تے دین تو پھر گئے, دین تو پھر جان گے, دین نہیں انہاں چ رہے گا, چلو انہاں دے اندر دین دی بات کران گے, جا کے انہاں نو نماز روزے تے جناب جمعے پڑھن گے, دین سنن گے, دین دیاں باتاں سنن گے, دین تے پکے رہن گے. اپنی سمجھ اور دانش دے مطابق انہوں نے بہترین فیصلہ کیتا اور جناب اللہ دے دین دی خاطر نکلے, دین دی خاطر نکلے کہ انہاں لوگاں دا دین بچ جائے. حضرت حسین رضی اللہ تعالیٰ نے ارادہ فرمایا اور جان لگے تے صحابہ آڑے آگئے. صحابہ نے کیا انجنی, انہوں نے کیا چلو اگر جانا ہی چاہتے ہو ایک باری خبر لین واسطے, پتہ لین واسطے اپنا کوئی سفیر بنا کے کر لو. حضرت حسین رضی اللہ تعالیٰ نے حضرت مسلم بن عقیل رحمہ اللہ تعالیٰ انہوں اپنا سفیر بنا کر کے بھیجیا اور نال ایک راہگیر راہبر جنوں کہندے نے رستہ دکھان والا وہ نال کیتا ہے. لیکن تپو دک لکو دک بڑے بڑے جناب گرم قسم دے سارا نے ریتلے سارا انہاں صحراواں دی گرمی برداشت نہ کر دیا ہویا یہ جڑا راہبر سی راہگیر تے رستے دے اندر ہی فوت ہو جاندا ہے. امام مسلم ابن عقیل نے فوری طور تے پیغام کھلایا حضرت حسین نو عرض کردے نے میری معذرت قبول کرو, میں اوتھے کوفے اندر نہیں پہنچ سکدا, رستے بڑے دشوار نے, راہگیر میرا رب رستہ دکھان والا ہو جناب وفات پا چکے آئے, اس واسطے میرا پہنچنا بھی مشکل ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ نے انہاں دی معذرت قبول نہ کی بلکہ حکم نہ کیا جاؤ. لہذا مسلم ابن عقیل حکم دیا ہویا بڑی مشکل دے نال کوفے اندر پہنچ گئے. اوس جا کوفی انہاں دے گھر دے اندر ٹھہرے اور قیام فرمایا. بیعت دا سلسلہ شروع ہویا. ایک دن دے اندر 12,000 کوفیاں نے بیعت کی تھی. حضرت حسین دی بیعت کی تھی ایک دن اندر 12,000 کوفی. اللہ اکبر اللہ, ادھر آ رہے نے, ادھر دیہاتاں چو آ رہے نے, کوفے دے مضافات چو آ رہے نے, اور جناب ولیج اور دیہات چو آ رہے نے, دور دور دے علاقے چو آ رہے نے. برکہ 12,000 بندیاں نے بیعت کی تھی مسلم ابن عقیل دی. اللہ اکبر اللہ اللہ اللہ. جی جی میرے پیارے ویر ہن سن دیا چلا جانا. یہ بیعت دا سلسلہ شروع ہے اور جناب ادھرو ہیں جی جناب اس طرح کے یزید ہیں جی یزید دے بڑا ہی خیر خامہ دے وچ اے بندہ شامل ہیں جی. انہیں جناب ایدا نائے عبداللہ بن مسلم ہیں جی حضرمی, انہیں آکھیا ہیں جی اے جڑا نعمان بن بشیر سی نا کوفے دا گورنر, انہوں کیا کہ کوفے دی حالت ویکھ دے ہو, شہر دی حالت کیویں بگڑدی پئی ہے, دڑا دڑ لوگ بیعت کردے پے نے. وہ لوگ کوفے والے تانوں کمزور سمجھدے نے یا واقعی تسی کمزور ہو؟ اللہ اکبر اللہ. نعمان بن بشیر کہندا میری کمزوری ہی بہتر ہے جڑی اطاعت الہی دے اندر ہوئے. اللہ نے جس بات تے پردہ پایا ہے میں انہوں کیوں ظاہر کرا. الغرض جناب خاموشی ہو گئی. ہاں جی ایک ہوئی شکایت اس سے بندے نے ہاں جی عبداللہ بن مسلم حضرمی نے یہ جناب یزید تک پہنچا چھڑیے. یزید نے اپنے کا آزاد کردہ غلام سرحون نامی غلام دے نال مشورہ کیتا. کہندا دسو ہن کی ہونا چاہیے, معاملہ کیویں نبڑ سکدا ہے, کیویں اس معاملے نو کنٹرول کیتا جا سکدا ہے. یہ سرحون نامی غلام کہندا ہے اگر تواڈے والد معاویہ رضی اللہ تعالی عنہ زندہ ہوندے او میرے مشورے تے عمل کر دے. یہ یزید کہندا میں ضرور مشورے تے عمل کراں گا. الغرض وہ کہندا تو اس طرح کر کہ ابن زیاد نو کوفے دا گورنر مقرر کر دے. ابن زیاد بڑا سخت بندہ سی, اپنے موقف دا بڑے بڑے غلط فیصلے کیتے. اے بھی ہن اگوں جڑے فیصلے کرے گا غلط ہون گے. گل سمجھا جے ذرا. ہاں جی فیصلے کیتے, انہیں فیصلہ کیتا کہ کہندا حالانکہ یزید او دی یعنی کامیابی تو جتھے جاندا سی اچھے طریقے نال کنٹرول کردا سی. جڑا ابن زیاد عبید اللہ دا نال دا یزید نے کیا اس
واسطے کوفے پہلے بصرہ دا گورنر سی انہاں دناں دے اندر ابن زیاد او بصرہ دی گورنی تو بھی معزول کرنا چاہندا سی لیکن سرحون نامی غلام دے مشورے دے نال ہے جی انہاں نے کہا تو بصرے دا گورنر تے ہے ہی ہے کوفے دی گورنری بھی تینوں اور نال یہ کیا کہندے نے کہ اتھے جاؤ کوفے اندر جاؤ مسلم ابن عقیل آئے ہوئے نے لوگ بیعت کرتے پہنے امت مسلمہ دا شرازہ بکھر جائے گا ہر شہر دے اندر نوے نوے امیر ہونگے آپس اندر لڑائیاں ہونگیاں باہر تے کچھ کار ہی نہیں سکتے کیوں جی اسلام دیا سارا دا رک جان گیا اسلام دی اشاعت رک جائے گی اسلام دا پھیلاؤ ختم ہو جائے گا جلدی نال معاملے نو کنٹرول کرو مسلم ابن عقیل نو تلاش کرو او مل جاوے تو انہوں قتل کر دیو یزید نے حکم دے کر کے ابن زیاد نو بھیجا ٹھیک ہے سنیا جی ذرا ادھرو جناب ابن زیاد آیا کوفے دے اندر جدو داخل ہویا نا اندھیرے ٹائم رات دے ٹائم جدو اندھیرا چھا گیا ادو کوفے اندر داخل ہویا تے ڈاٹھا بنیا ہویا ڈاٹھا سمجھ دیو انج پاگ بن کے نا صافا او دا ایک لڑ اس طرح منہ اور نک دے اوتے انج دے دیتا جاوے ٹھیک ہے نا ہن تے ڈاٹھا سمجھ آندا ہے ہن تے تانوں کرونا نے سارے مسئلے سمجھا دیتے کیوں جی اللہ اکبر اللہ تو برکیف ڈاٹھا بنیا ہویا اونوں ڈاٹھا کہندے نے ساڈی زبان اندر انہیں جناب جدو شہر دے اندر داخل ہویا نا تے لوگ سلام آکتے لوگاں نے آکھیا حضرت حسین آ گئے ہاں جی لوگ سلام کہتے نے سلامہ دا جواب دیندہ ہویا اور جناب اے لوگ کہتے نے وعلیک السلام یبن رسول اللہ وعلیکم السلام یبن رسول اللہ اے رسول اللہ دے بیٹے کیوں جو نواسے نو بھی بیٹا آکھیا جاندہ سی عربہ دے اندر کیوں جی پوتے نو بیٹا کہہ دیندے اسی ویسے روحانی بیٹا چھوٹے بچے نو اکثر ہی کہہ دینے ہیں برکیف ہیں جی کہندے نے جی وعلیک السلام یا ابن رسول اللہ اللہ دے رسول دے بیٹے یعنی اللہ دے رسول دے بیٹے حسین ہوا تو آڈے تے بھی سلام ہوئے حضرت حسین سمجھ دے رہے لیکن ایک کون سی آنے والا ابن زیاد صدہ قصر امارت اندر پہنچے آئے اپنے کو غلام نو 3000 درم دے کر کے روانہ کر دائے کہندہ ہے مسلم بنا کہ ابن عقیل نامی بندہ جڑا بیعت لیندہ پہ آئے او دی خبر لبو او دا پتہ لبو اے جڑا 3000 درم اپنے مشن تے خرچ کر لو ادھروں مسلم ابن عقیل دا پتہ لگاؤ اور اے رقم اپنے مشن تے ہی خرچ کرو گے ادھروں حضرت مسلم ابن عقیل ابن زیاد دے کوفے اندر آن دی وجہ کر کے ادھی آمد دی اطلاع سننے دے بعد اوسجا کوفی دا گھر چھوڑ کر کے ہانی بن عروہ دے گھر اندر پناہ گزین منتقل ہو چکے نے ادھروں حضرت حسین رضی اللہ تعالیٰ انہوں نے پیغام گلا چھڑے آئے پیارے حسین لوگ تھڑا دڑ پروانہ بار والہانہ طورتے بیعت کر دے نظر آ رہنے اور بیعت کرنے والے آندہ سلسلہ رکن دا نانی لیندہ جلدی تشریف لے آؤ مسلم ابن عقیل نے حضرت حسین نو پیغام کلا دیتا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تک پیغام پہنچے آئے ادھروں جناب اللہ اکبر اللہ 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 ایدہ غلام یعنی ایک اس غلام ہانی اس غلام نے جلدی نال ہانی بن عروہ دے نال ملاقات کی تھی اور جناب دسے اپنے آپ نو شو کیتا میں حجاز دے علاقے چوہا میں جناب حضرت حسین نال مسلم ابن عقیل نال خاندان نبوت نال میں پیار کرنے والا لہذا اے میں کوئی خدمت کرنی چاہنا اے مسلم ابن عقیل تک پہنچا دیو انہوں نے ملاقات بھی کروائی ہانی بن عروہ نے ملاقات بھی کروائی مسلم ابن عقیل دے نال جناب نے 3000 درم دیتے تھے واپس سدھا ابن زیاد کول رپورٹ دے دیتی ساری اور ابن زیاد نے آکھیا ہانی نظر نہیں آ رہے ہانی میں نو نظر نہیں آ رہے کدھر نے اللہ محمد بن عاشاس چاند ساتھیاں دے نال ہانی بن عروہ دے کول گئے اور جناب انہوں لے کر کے ابن زیاد کو لے آئے اور جناب ادھرو ابن زیاد کو لے آئے تے ابن زیاد پوچھتا ہے مسلم ابن عقیل کتے
مسلم دا پتا انہیں آکھیا مینو کوئی پتا نہیں، مینو معلوم نہیں مسلم ابن عقیل کتھے، حالانکہ یہ گھر اندر موجود سن، انہیں انکار کیتا، بات نو چھپایا، اور ابن زیاد نے وہی 3000 والا غلام انہوں دے سامنے کر دیتا، وہ سامنے آیا تھے ہانی بن عروہ لاجواب ہو گئے، گل ہی نہ آئی انہوں نے لاجواب ہو گئے، اور جناب دے بعد مزید ابن زیاد پوچھتا ہے مسلم ابن عقیل کتھے، انہوں پیش کرو، انہیں لے تو لال کیتا، ذرا پسو پیش تو کم لیا، انہیں جناب اس زور نالے دیتے چھڑی ماری، روایت دادا تلوار دا وار کیتا، لیکن یہ بچ گیا تے کہنے لگے ہن تیرا خون ساڈے تے حلال ہے، اتنی گل کہہ کے انہوں جناب ایویں کسرے عمارت دے ایک جناب کمرے دے اندر قید کر دیتا ہے، اس گل دا ہانی بن عروہ دے قبیلے نو پتا چلے آئے، انہیں آ کر کے کسرے عمارت دے چڑھائی کر دیتی ہے، اور جناب قاضی شرح نے انہوں نے سمجھایا کہ کوئی خطرے والی بات نہیں، یہ جناب صرف اور صرف یعنی تحقیق واسطے روک لے گئے نے، تے لوگ جناب گل سن دے فوراً چلے گئے، اور ایسے طریقے نال ہیں جی مسلم ابن عقیل نو اس حکامے دا پتہ چلے آئے، یعنی دا انہوں نے علم ہویا ہے، تے 4000 دا لشکر لے کر کے نکلے، 4000 دا لشکر لے کے نکلے، اور جناب چڑھائی کر دیتی ہے کترے عمارت تے، انہاں سردارانو وڈیاں قبیلے دے سردارانو سمجھایا، اور انہاں نو مطمئن کیتا تے چلتے نکلتے چلے گئے، کھسکنا شروع ہو گئے، بالآخر حضرت مسلم ابن عقیل تنے تنہا رہ گئے، گل سمجھا جو کلے ہی رہ گئے، سارے کوفی لا یوفی، علامہ صاحب فرمان دے دن کوفی لا یوفی، یعنی کدی بھی وعدہ پورا نہیں کر دے، بے وفا قوم ہے، وہ نکل گئے 4000 دا لشکر، 4 بندے بھی حضرت مسلم ابن عقیل دے نال کھڑے نہیں، سارے نکل گئے، کلے تنے تنہا رہ گئے، لہذا مسلم ابن عقیل دوڑے اور جس گھر دے اندر پناہ لئیے، ایک عورت نے کیا ٹھیک ہے جی خاندان نبوت دائے بندہ ہے تینوں گھر دے اندر پناہ دے دیو، تے جس گھر اندر پناہ لئیے نا اس عورت دا بیٹا محمد بن اشعث، اللہ اکبر، انہیں فوری طور تے ابن زیاد نو اطلاع دے دیتی ہے، ابن زیاد نے پولیس روانہ کی تھی، مسلم ابن عقیل مقابلے واسطے نکل آئے، اور جناب محمد بن اشعث نے حفاظت کی ذمہ داری لے کر کے انہوں جناب ابن زیاد دے کول پہنچا دیتا ہے، ابن زیاد نے حکم دیتا ہے مسلم ابن عقیل چھت تے لے جاؤ، انہوں تے قتل کرنے دے بعد یہ دی لاش جناب بازار دے اندر کھچ کر کے لوگاں دے سامنے سٹ دیتی گئی ہے، اور جناب کوڑے کرکٹ میں جو گھسیٹ دیا ہویا چوک دے اندر سوڑی تے لٹکا دیتا گیا ہے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ ادھروں حضرت حسین رضی اللہ تعالیٰ مکہ مکرمہ تو روانہ ہو چکے رہے، لمبیاں باتاں نے صحابہ نے اتھے بھی روکیا، باطلہ سلاسہ آگے کہتے رہے، حضرت عبداللہ بن عمر نے آکھیا اگر پیارے حسین میں نو روند کر کے اگر میں اونٹ دے سامنے لیٹ جاواں، میں نو مارنے دے بعد بھی روندنے دے بعد بھی اگر رک جان تے میں اگے لیٹن تو گریز نہ کرا، اللہ روکیا انہوں نے، بڑی لمبی بات ہے، مرکہ حضرت حسین رضی اللہ تعالیٰ انہاں دے ذہن اندر نیکی دا ارادہ ہے کہ جن میں ایک مخلص انسان نے اللہ دے دین نو پھیلاواں گے، نکلے حضرت حسین رضی اللہ تعالیٰ رستے دے اندر حر بن یزید تمیمی نال ملاقات ہوئی، انہیں ساری دی ساری خبر دے دیتی، کوفے دے رات سارے دس دیتے، مسلم بن عقیل دی شہادت دا دسیا، حضرت حسین نے اس سے وقت واپسی دا ارادہ فرمایا،
واپسی دا ارادہ کر لے تے کہ سوال پیدا ہوتا ہے. سن لو سارے غور نال سنیا جے میرے سوال نو. دیکھو اگر کفر نال کافراں دے نال لڑن واسطے حضرت میں کہیا انہاں لوگاں دے بارے جیڑا عقیدہ حضرت حسین دا اوہی ساڈا, جیڑا عقیدہ حضرت حسین دی بہن زینب دا اوہی ساڈا. اگے میں جا کے دسدا جے ہاں پتہ چلے گا. اللہ اکبر اللہ. حضرت حسین نے واپسی دا ارادہ فرمایا. دیکھو اگر کفر نال لڑن واسطے جا رہے نے ایک بندے دی شہادت دا سن کے واپس ہو جانا اے کوئی گل بندی؟ او میرے تواڈے جا مسلمان 15ویں صدی دا برائے نام مسلمان ہاں سی تے اسی کفر نال لڑن واسطے جا رہی ہوئے تے ایک بندہ ساڈا کوئی دوست شہید ہو جائے تے کہ اسی واپس موڑ آواں گے او اسی مرن واسطے تیار نہیں. حضرت حسین دا ایمان ایڈا کمزور ثابت کر دے نے. اللہ اللہ اکبر اللہ. ایدہ مطلب ہے حضرت حسین ایک دین دی اشاعت واسطے جا رہے سن, کافراں نال لڑن واسطے جا ہی نہیں رہے سن. گل سمجھ آؤ نا. اس واسطے واپسی دا ارادہ فرمایا کہ جدو کوفیاں نے جنہاں نے سانو بلایا وہ حضرت مسلم ابن عقیل دی حفاظت نہیں کر سکے, لہذا ساڈی کتوں کر سکن گے تے ساڈا اوتھے جان دا مقصد ہی فوت ہو گیا. اسی دین واسطے جا رہے ہیں, اسی واپس چلے جانے ہیں. اس واسطے واپسی دا ارادہ فرمایا. لیکن مسلم ابن عقیل دے بھائی آڑے آ جاندے نے اور جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میرے کہن تے میرے نال آئے, میں ہن انہاں دی گل نہ مننا تے مینوں وی کون اچھا آکھے گا. انہاں دے اصرار کرنے تے نال چل پیندے نے. کہندے نے جناب چلے چلے چلدیاں ادھروں جناب اگے جناب انہاں دی ابن زیاد دی فوج دا دستہ نظر آیا, ہراول دستہ سامنے نظر آیا تے کربلا دا رخ کر لیندے نے. اور جناب ہاں جی امیر لشکر عمر بن سعد انہوں نے حضرت حسین دی خدمت اندر جا کے آگیا حسین اس معاملے نو جان دیو بیعت کر لو, مسئلہ ختم ہو جائے گا. حضرت حسین رضی اللہ تعالیٰ انہوں نے 3 باتاں پیش فرمائیاں. پہلی بات میں نو کسے اسلامی سرحد تے جا لین دیو. کی مطلب کافر ہون گے ایک مقابلے, ایک پاسے میں ہوں گا حسین نواسہ رسول, لڑن دا لطف آ جائے گا کافران نال. یہ تے سارے میرے اپنے سامنے لڑن والے جننے آئے نے, یہ تے سارے میرے اپنے نے. حضرت حسین دے مامے نانے یہ سارے نانکار ننہال سارا ہی تے اوتھے سی کوفے دے اندر. وہ وہی سامنے لڑن واسطے آئے جڑے خط لکھن والے وہی سامنے آ گئے. اللہ اللہ. حضرت حسین نے 3 باتاں پیش کیتیاں. ایک تے مینوں اسلامی سرحد تے جا لین دیو, اور دوسری بات پیش فرمائی کہندے نے مینوں یزید کول جا لین دیو. دوسری روایت آندا آزا یدی فی ید یزید, میں اپنا ہاتھ یزید دے ہتھن دے کے او دے نال صلح کر لاں گا. کی مطلب انہاں واسطے میں آیا سا جدو یہی گل منن واسطے تیار نہیں تے مینوں لڑن دی کی لوڑ ہے. جویں میرے ابے نے سلو کیتی, کیوں جی میرے تائے نے سلو کیتی, کیوں جی ہاں میرے بھائی نے سلو کیتی, کیوں انہاں سارے نے سلو کر لئی حضرت امیر معاویہ نال تے جناب سلو کر لئی تے میں بھی سلو کر لینا. ٹھیک ہے. اللہ اللہ اکبر اللہ. کتنا پیارا ذہن ہے, کتنا صاف اور سادہ ذہن ہے. کتنے نیک آدمی نے بھوڑے نے. ہر بندہ نیک اور بھوڑا حکومت کرن دی صلاحیت نہیں رکھتا. گل سمجھا جے ذرا. انہاں نے آکھا میرا کام ہی نہیں میں حکومت کرنا, میں تے دین واسطے آیا سا. جدو جنہ دے دین دی جنہ دا دین بچان میں آیا سا, جدو وہی سانو مارن واسطے تے مینوں کی لوڑ ہے لڑن دی. پہلی بات ہے اسلامی سرحد تے مینوں گھل دیو, اوتھے جا لین دیو. دوسری بات ہے مینوں یزید کول جا لین دیو. اور تیسری بات یہ ہے کہ مینوں یا پھر واپس مکے اندر جتھوں میں آیا اوتھے واپس جا لین. مینوں ایک بات دسو, آج کل اگر کوئی مجاہد ہے جی بارڈروں پار کافراں نال لڑن واسطے ٹر جاوے, کیوں جی تے جو قبضے چ آ جاوے تے کی کہے گا مینوں مودی کول لے چلو, یہ میں اودے ہاتھ تے بیعت کر لاں گا کہے گا. او جے کافراں نال لڑن واسطے جڑا جاندا ہے اج دا مسلمان اودے ہاتھ تے بیعت کرن واسطے تیار نہیں سی. حضرت حسین اج دے مسلمان نالوں بھی زیادہ کمزور ایمان والے سن بقول انہاں لوگاں دے. کیوں جی گل سمجھ آ گئی نا. ایدا مطلب ہے لڑائی کفر اسلام دی نہیں سی, کفر اسلام دی تے یہودیاں دے ایجنٹاں نے بنا لئی. ہاں سنو
تے پھر حضرت ہاں جی حسین رضی اللہ تعالیٰ عنہ کدھر کرو گے؟ کیڑے پاسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ لے جاؤ گے؟ ادھر ویکھو ذرا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دیاں تینے باتاں ہاں جی جناب تینے باتاں یہ جناب قبول کرنے دے بعد ہاں جی ایک گورنر نے قبول کی دیا نے عمر بن سعد ایک قبول کرنے دے بعد ابن زیاد کو پہنچان دینے ابن زیاد بڑا اکھڑیا بندہ جو نے کہا گل لمحہ کام نہیں جے بیعت میرے ہاتھ سے آ کے حسین یزید دے نام دی بیعت کرنا نمبر تے نمبر ٹنگنے چاہتا سی کہندا میرے ہاتھ سے بیعت کرے نہیں تے لڑن واسطے تیار ہو جائے حضرت حسین نے انکار کر دیتا لڑائی چھڑ گئی لڑ دے علامہ صاحب کہندے دسن 1 منٹ دا قصہ ہے 1 منٹ دا واقعہ ہے تے جنوں ہاں جی کئی 100 کیسٹاں تے قسطاں دے اندر بیان کیتا جاتا ہے ایڈے لمبے جھوٹ ایڈے زیادہ جھوٹ بول دیتے علامہ صاحب کہتے ہیں 1 منٹ سے زیادہ تو شہادت حسین کا واقعہ نہیں ہے 1 منٹ لگتا ہے اس میں علامہ صاحب کیا کرتے سبحان اللہ اس واسطے اللہ اکبر اتھے لڑائی چھڑ جاندی ہے لڑدیاں سارے شہید ہو جاندے نے انا للہ جناب 10 نوجوان سن ادھے اندر شہید ہونے والے اس ہی اسنا دے اندر ایک تیر آیا حضرت چھوٹے بچے دے گلے دے اندر لگیا خون دا فوارہ نکلیا حضرت حسین نالے تے فوارہ خون دا خون پونج رہے اور نالے کہنے اللہ ان لوگاں دے درمیان تے میرے درمیان فیصلہ فرما دے جنہاں لوگاں نے خود ہی سانو بلایا تے آپ ہی سانو قتل کر رہے نا الغرض حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت اور لوگوں خود تلوار لے کے نکلے مردانہ وار لڑدیاں جامع شہادت نوش کر جاندے نے یہ جڑا جس بندے نے قتل کیتا یہ ہانی دے قبیلے دا بندہ حمایتیاں دے وچوں حمایتی سن نہ جڑے حمایتی سن تے اس گھر اندر پناہ لئی نا ہانی دے قبیلے دا بندہ اور جناب جس بندے نے ایک بندے نے سر تن تو جدا کیتا ہے اور جناب اسی طریقے نال ابن زیاد دے کول سر مبارک انہاں نے جناب سر مبارک لے کر کے یزید دے کول پہنچا دیتا ہے عمر بن سعد اس جناب قائل خانہ نو لے کر کے بھی یزید کول پہنچے جناب اتھے جناب بچے تے صرف زین العابدین بچے جنہ دا نام علی سی اور اسی طریقے نال لکھدا تبری والا کہ سنان بن انس نخیل حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا ہے خلا الاسبہی نے انہاں دا سر اتارے آئے اور جناب نالے کہندا ہے ایک قتل شہید کرنے والا کہندا ہے میرے اونٹ سونے چاندی دے نال لد دیو کیوں جو میں ایک ہو جے شخص نو مارے آئے جد تک رسائی بڑی مشکل ہے جد والدین ساریاں نالو افضل نے اور جناب نسب دے اعتبار نال بڑے بہتر نے اور خواتین بچے ایک یزید دے دربار اندر پہنچ گئے انہاں لوگاں نے مبارکباد دینا شروع کر دیتی ہے ایک نوجوان نے جرأت کر کے آکھیا ہے ایک لڑکی بننے اشارہ کر کے کہ مینوں دے دیو مال غنیمت اندر گل سمجھ دیو نا اللہ حضرت زینب بنت علی بولیاں حضرت حسین دی بہن بولیاں کہہ دیا نے واللہ اللہ دی قسم ادو تک انج نہیں ہو سکدا جدو تک یزید جناب اسلام تے قائم اے دین چوں نکل جائے تے پھر گل ممکن ہے لو حضرت حسین دا عقیدہ او ساڈا عقیدہ جیڑا زینب بنت علی دا عقیدہ او ساڈا عقیدہ اے جے نارمل اے جے نیوٹرل عقیدہ کیوں جی کسے دے خلاف نہیں کسے کو حقائق نے حقائق سدھے حقائق اس واسطے میں عرضے کر رہا اور جناب یہ لٹھا پھٹا کا انہیں جناب یزید نے انہوں ڈانٹ پلائی ہے انج کہن آئے نو کہ لڑکی مینوں دے دیو یعنی مال غنیمت دے طور تے لوڈی دے طور تے مینوں دے دیو یزید نے انہوں ڈانٹ پلائی ہے اور جناب انہوں چپ کروایا اہل خانہ نو اپنے محل اندر جا گلھا دیتا ہے اور اتھو تیار کر کے سارے نو مدینے بھیج دیتا یہ جدو قافلہ مدینے پہنچے آنا خبراں پہلے پہنچ چکی ہیں سن کہ قافلہ سارا لٹ پٹ ہو گئی اتھے شہادتاں ہو گئی ہیں سارے دا سارا خاندان اس طرح مسئلہ ہے جی جناب ایک خاندان عبد المطلب دی ایک عورت
عورت آئی رو رہی سی ایک دے خیالات سن تے روندیا روندیا کہندی ماذا تقولون لئن قال النبي لكم ما فعلتم وأنتم آخر الأمم اگر نبی سونے نے تو انو پوچھ لیا تے اللہ دے نبی نو کی جواب دیو گے جناب اپنے کیتے تے کی جواب دیو گے حالانکہ تسی آخری امت ہونا اللہ دے نبی پوچھیا بے اطراتی و بیالی بعد مفتقدی منہم اسارا و منہم ذرجو بدمین میرے جان تو بعد میرے اہل میرے خاندان دے نال میرے اہل بیت دے نال ہنجی تسی جدا سلوک کیتا کہ بعد نو قیدی بنا لیا اور بعد جناب جڑیاں خبراں پہنچیاں سن یہ عورت اپنا خیال تخیل بیان کر دی پئی ہے اور بعض لوگاں نو زخمی کر چھڑے آئے الغرض نال کہندے نے ما کان غازا جزائی اذ نصعت لکم آپ صلی اللہ علیہ وسلم آپ آکھن گے کیا میری نصیحت جڑیاں میں نصیحتاں تانوں کردا رہیا او دا اے کوئی بدلہ دیتا ہے کہ میرے بعد میرے رشتہ داراں نال اتنا برا سلوک کرو ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اس آن تلک خون تو دیتے ہی رہیں گے اے قرآن دی آیتاں دا مفہوم ترجمہ اس آن تلک خون تو دیتے ہی رہیں گے ہر خار کو جب تک کہ گلستان کریں گے نس نس میں سمایا کہ ہے دل کا مکی تو گویا کہ حضرت حسین کہہ رہے نے نس نس میں سمایا ہے کہ ہے دل کا مکی تو میرے رب جی تو کہنے لگے نس نس میں سمایا ہے کہ ہے دل کا مکی تو جان دے دیں گے اگر تجھ پہ تو احسان کریں گے کیوں تیرے سوا کوئی میرے دل کا مکین ہو اس روز تے رشتہ قدرہ اور ترے گا اشہد ان لا الہ الا اللہ جی